یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ صحیح البخاری اندر حدیث نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا ہے، جدوں او درست ہوئے، صحیح ہوئے، سلامت ہوئے تو پورا وجود جڑا ہے انسان دا درست اور صحیح سلامت ہوندا ہے۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، اور جدوں اس ٹکڑے اندر خرابی آ جائے، بیماری آ جائے تو پورا جسم جڑا ہے بیمار ہو جاتا ہے۔ الا وحی القلب، فرمایا خبردار ہوشیار ہو جاؤ، او لوتھڑا دل دا لوتھڑا ہے۔ دل دیاں بنیادی طور تے دو ہی قسماں جو اللہ دے قرآن نے بھی بیان کیتیاں نے اور نبی علیہ السلام نے اپنی اس حدیث اندر بھی بیان فرمائیاں۔ ایک وہ دل ہے جڑا مردہ دل ہے، بنجر زمین ہے، جلے تے کوئی چیز اثر نہیں کردی، نہ قرآن اثر کردا ہے، نہ حدیث اثر کردی ہے، نہ کوئی واعظ اثر کردا ہے، نہ کوئی نصیحت اثر کردی ہے، نہ کوئی قبر دیاں ہول ناکیاں اور حشر دیاں ہول ناکیاں، نہ کوئی جہنم دے عذاب دیاں ہول ناکیاں او دے تے اثر کردیاں نے۔ بالکل وہ مردہ ضمیر ہوندا ہے، جویں کہ پتھر نہیں ہوندا، مردہ، وہ تے کوئی اثر نہیں، بے جان، انہیں اپنی مرضی نال اٹھنا ہے، اپنی مرضی نال سونا ہے، اپنی مرضی نال انہیں کھانا ہے، اپنی مرضی نال انہیں پینا ہے، اپنی مرضی دا انہیں لباس پانا ہے، اپنی مرضی دی انہیں وضع قطع بنانی، ہر گل اندر مرضی مرضی مرضی، میرا جسم میری مرضی، انہوں کسی دی گل دا کوئی حیا نہیں، نہ اللہ دی گل دا کوئی حیا ہے، نہ پیغمبر علیہ السلام دی بات دا کوئی حیا۔ تو ایسا دل خراب دل ہے، مردہ دل ہے، ایسے دلوں دے بارے قرآن نے فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم۔ ایسے لوگاں واسطے بہت بڑا عذاب، یہ دل اللہ دی جہنم دا ایندھن بنن گے کہ جنہ دنیا اندر اپنی اصلاح نہیں کی۔ دوسرا دل جڑا قرآن نے بیان کیتا ہے انہوں قلب سلیم کہا جاتا ہے، سلامتی والا دل، جن نے اپنے دل نو شرک کو بچایا، کفر کو بچایا، فتنیاں کو بچایا، شرارتاں کو بچایا۔ سلامتی والا دل انہیں اپنا رکھیا ہے، اپنے دل دی اصلاح کی، ہر قرآن دی آیت سنن تو بعد، ہر حدیث کا مسئلہ سنن تو بعد انہیں غور کیتا ہے کہ میں کس مقام تے کھڑا، اپنے آپ نو تبدیل کردا رہا، اپنے دل نو سلامتی والا بنادا رہا۔ تو اللہ تعالیٰ نے ایسے سلامتی والے دل واسطے جنت جدا نام دار السلام ہے، اس سلامتی دا گھر ہے، او دے اندر دل بھی جانا ہے تو سلامتی والا جانا۔ تو ایسے دل واسطے اللہ نے جنت تیار فرمائی۔ تھوڑے جا لمحے اندر غور کریے کہ ساڈے دل اندر سلامتی والیاں خوبیاں موجود نے، خوبیاں اگر موجود نے تو انشاءاللہ اللہ سانو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ تے جے خرابیاں نے قرآن حدیث چو سن کے ساڈے تے آواز اثر نہیں کردا، پھر اج رب نے موقع دیتا ہے اصلاح کر لئیے تے دار السلام جنت سلامتی والے گھر دے اسی مہمان بن جائیے۔ سلامتی والا گھر دل کیدا ہے؟ سب تو پہلی بات او دل سلامتی والا ہے جس دل اندر عقیدہ توحید سلامت، جس دل دے عقیدہ توحید اندر خرابی نہیں نہ ہے، توحید بالکل او منی ہے جو اللہ دے قرآن نے بیان کی تھی، جو نبی علیہ السلام دے فرمان نے بیان کی تھی، اس عقیدہ توحید کو انہیں سلامت رکھیا ہے، ہر قسم دے شرک دے فتنے تو انہیں بچایا ہے۔ تو ایسا دل سلامتی والا ہے۔ دلیل قرآن اندر ہے، قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ جنہ لوگاں نے ایمان لے آندا ہے تے ایمان تو بعد انہاں اپنے عقیدے اندر شرک دی ملاوٹ نہیں کیتی، اپنا عقیدہ توحید نو محفوظ رکھے ہے، اپنا عقیدہ توحید بچا کے رکھے ہے، ایسے لوگاں واسطے دنیا اندر بھی سلامتی ہے تے ایسے لوگاں واسطے قبر اندر بھی سلامتی ہے، ایسے لوگاں واسطے کل قیامت والے دن بھی سلامتی ہے۔ اللہ دی توحید سلامتی ہے اور شرک بربادی اور تباہی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے ہرقل بادشاہ نو خط لکھے ہے کہ آپ نے اللہ دی توحید دی دعوت دیتی ہے، اے ہرقل بادشاہ تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم الا نعبد الا اللہ
اے ہرکل بادشاہ اس کلمے اتے آ جا جڑا میرا تے تہاڈا اکٹھا کلمہ ہے، جڑا کلمہ توحید ہے جدے اندر شرک کوئی نہیں، توحید دی سلامتی ہے، اس کلمے اندر آئے گا ہوئے گا کی اسلم تسلم، عقیدہ توحید سلامت رکھے گا، اللہ سلامتی دعا جہانہ دی عطا فرما دے گا۔ تو عقیدہ توحید سلامت ہر حال اندر وہی توحید سلامت ہے اور یہ تے مضبوط عقیدے تے وے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ او دا عقیدہ توحید سورہ اخلاص کے مطابق پورا سلامتی والا ہے کہ کلا ہی اللہ ساڈا معبود ہے، او بے نیاز بھی ہے، او دی اولاد بھی کوئی نہیں، نہ او کسے دی اولاد ہے، نہ اللہ دے کوئی برابر ہے، نہ اللہ دے کوئی ہمسر ہے، اللہ دی ذات اندر بھی کسے نو شریک نہیں ٹھہراندا، اللہ دی بات اندر بھی کسے نو شریک نہیں ٹھہراندا، اللہ دی صفات اندر بھی کسے نو شریک نہیں ٹھہراندا، بلکہ پوری زندگی اس نہج تے گزر جاندی ہے۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ اللہ میریاں نمازاں بھی تیرے واسطے، میریاں قربانیاں بھی تیرے واسطے، میرے روزے بھی تیرے واسطے، میریاں تلاوتاں بھی تیرے واسطے، میرے صدقے بھی تیرے واسطے، میرا مال خرچ کرنا بھی تیرے واسطے، میری خوشی بھی تیرے واسطے، میری غمی بھی تیرے واسطے، میرا جینا بھی تیرے واسطے، میرا مرنا بھی تیرے واسطے۔ اس عقیدہ توحید تے ایسا سلامت ہو جاندہ ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ فرمایا وہ لوگ جنہاں نے اپنے دل اندر اس عقیدہ توحید نو سلامت رکھیا ہے، ایدے تے ڈٹ گئے، ایدے تے پکے ہو گئے، ایدے تے استقامت اختیار کر لئی، پھر ہر قسم دے طوفان آئے لیکن انہاں دے عقیدہ توحید اندر خرابی نہیں آئی۔ اے وہ لوگ نے جنہاں تے اللہ دے فرشتے نازل ہوندے نے کہ تانوں غم کرن دی لوڑ نہیں، تانوں ڈرن دی لوڑ نہیں۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ۔ عقیدہ سلامت رکھیا جے، دنیا دی اکھ بند ہون دی دیر ہے، اللہ جنت دے اٹھے دروازے ہی کھول دے گا۔ عقیدہ توحید سلامتی ہے تے شرک بربادی ہے، دلیل وہ بھی قرآن اندر ہے۔ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ جیڑا بندہ شرک کردہ مر گیا، اللہ نے شرک معاف نہیں جے کرنا، یہ تو علاوہ جننے گناہ نے اللہ چاہے تے معاف کر دے، چاہے تے سزا دے کے جنت عطا کر دے، وہی مرضی ہے، پر انہیں شرک معاف نہیں جے کرنا کیونکہ اپنے دل اندر عقیدہ توحید لے کے نہیں گیا، عقیدہ توحید سلامت نہیں لے کے گیا، شرک دی ملاوٹ آ گئی، نتیجہ کی نکلیا من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار وما للظالمین من انصار۔ جیڑا بندہ عقیدہ توحید نو سلامت نہیں لے کے جائے گا، شرک دی ملاوٹ کرے گا، تھوڑی کرے یا زیادہ کرے، چھوٹا شرک کرے یا بڑا شرک کرے، اللہ نے جنت حرام کر دیتی ہے اور جہنم میرا ٹھکانہ بنا دیتا ہے۔ تو پہلی بات ہے عقیدہ توحید بڑا پکا ہونا چاہیے۔ دوسری بات سلامتی والا دل ہوئے، جس دل اندر میرے پیغمبر دی سنت دی غیرت سلامت ہے، سنت دی غیرت سلامت ہے اور بدعت دی نفرت موجود ہے، کیونکہ سنت جہی ہے سلامتی ہے تے بدعت تباہی و بربادی ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔
میرے پیغمبر دا طریقہ تواڈے واسطے بہترین نمونہ ہے. آپ دی ذات بھی آخری, آپ دی بات بھی آخری. آپ دی سنت نو جیڑا بندہ تسلیم کر لیندا ہے تے آپ دی سنت اندر کسے قسم دی ملاوٹ نہیں کردا. اے نہیں آندا سوچاں گے سمجھاں گے غور کران گے دل کیتا تے مناں گے, چونکہ چنانچہ اگرچہ مگرچہ نہیں کردا تے نہ ہی آندا حدیث تے ٹھیک ہے پر میرا امام نہیں مندا, حدیث تے ٹھیک ہے پر میرا مولوی نہیں مندا, حدیث تے ٹھیک ہے پر میرا مفتی نہیں مندا. سنت دی پھر غیرت تے نہ سلامت ہوئی, سنت دی غیرت سلامت ہوئے تے پھر نجات ہوئے گی, پھر سلامتی والا دل ہے. کیونکہ قرآن کہہ رہے ہیں, فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. جیڑا بندہ چاہتا ہے کہ میں اللہ دا محبوب بن جاواں, اللہ میرے نال پیار کرنا شروع کر دے, فرمایا میرے پیغمبر دی سنت دی غیرت اپنے اندر پیدا کر لے. میرے پیغمبر دی سنت او دے دل اندر سلامت ہونی چاہیے, او دی کیفیت ہونی چاہیے. ہاتھ نبی دے پڑھائی جس ناتھے اپنی چھڈی ساتھے اپنی گل کاتھے اپنی, بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا. جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. سنت سلامت تے بیڑا پار ہے. تے جے سنت اندر ملاوٹ ہے, سنت اندر بدعت ہے, سنت اندر رسم و رواج نے, پھر وہ دی ملاوٹ جڑی ہے وہ کامیاب نہیں ہو دے گی. قرآن کہہ رہا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مصیرا. جیڑا بندہ میرے پیغمبر دی سنت دی مخالفت کرے گا, اللہ فرماندے نے نولی ما تولا, میں انہوں چکر چار دیواں گا, گھومدا پھرے گا جدھر گھومنا چاہے گا. تے گھومن والا بندہ ٹھیک ہوندا ہے, کی آندے ہو یہ دماغ گھوم گیا ہے, ٹھیک نہیں. پنجابی چاہتے ہو نا یہ دماغ گھوم گیا ہے. اللہ کہہ رہے ہیں جڑا سنت اندر بدعت دی ملاوٹ کردا ہے یا میرے پیغمبر دی بات دے کے اپنے مولوی تے اپنے امام تے اپنے پیر تے اپنے رسم و رواج اپنے معاشرے نو اگے رکھدا ہے, دماغ دا وی گھوم گیا. نولی ما تولا, چکر چڑھ جان گے, گھومدا پھرے گا تے گھومدیاں نسلی جہنم, گھومدا اللہ دی جہنم اندر تو جائے گا. کیونکہ جننے بھی راہ گھومن والے نے سارے جہنم اندر جاندے نے, جنت نو کوئی راہ گھومن والا نہیں جاندا. جنت نو کیڑا راہ جاندا ہے؟ فرمایا وَأَنَّ هَٰذَا صِرَاطِي مُسْتَقِيمًا, جنت نو تے سیدھا راہ جاندا ہے, جنت نو تے گھومن گھیریاں جاندیاں ہی نہیں. وَأَنَّ هَٰذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ. سیدھا رستہ سڑک محمدی, میں کی صفت سناوا. آ جاؤ رل جاؤ قرآن حدیثی, رحمت ٹھنڈیاں چھاوا. آن ملے نی باغ محمدی, نیک نصیب جنان دے. مشرک بدتی اس گلزاروں پرے پرے رے جان دے. یا رب کر منظور دعائی, تو فضلان دا سائی, باغ محمدی اندر رکھی ایدے نال اٹھائی. تو دوسری بار مکمل ہو گئی. سنت دی غیر سلامت ہے تو اللہ دی جنت اندر جائے گا. جے سنت دی غیر سلامت نہیں تے سلامتی والا دل نہیں, جہنم دا ایندھن بن جائے گا. تیسری اور آخری نشانی سلامتی والا دل کیڑا ہے؟ صحیح البخاری اندر حدیث ہے, آپ فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ. مسلمان دل ہوتا ہے, سلامتی والا دل ہوتا ہے جی زبان دیاں شرارتاں تے جدے ہتھاں دیاں شرارتاں تو دوسرا مسلمان محفوظ ہے.
عقیدہ توحید بھی سلامت، عقیدہ سنت اور ختم نبوت بھی سلامت، اور او دے تو اللہ دی مخلوق بھی سلامت۔ مخلوق نو شر نہیں پہنچاندا، خیر پہنچاندا ہے، یہ سلامتی والا ہے۔ غور کریے، نمازاں تے پوریاں، زکاتاں پوریاں، حج پورے، روزے پورے، قرآن دیاں تلاوتاں پوریاں، کیا ساڈی زبان تو تے ساڈے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہے؟ جے تو محفوظ ہے تے مبارکباد تے مستحق ہو، تے جے زبان بڑی کینچی دی طرح چڑھ دی ہے، ایتھے غیبتاں اوتھے غیبتاں، اگلے پاسے کینے تے حسد تے گالیاں تے چگلیاں، کدی او دے تے تبصرہ، کدی او دے تے تبصرہ، کدی او دی عزت نو چھال دیتا، کدی او دے خلاف سازشاں، ہاتھ بھی محفوظ نہیں، زبان بھی محفوظ نہیں، تے دل سلامتی والا نہیں۔ عقیدے تو بعد جدا کردار سلامتی والا ہے، عقیدے تو بعد جدا عمل سلامتی والا ہے۔ اللہ دی مخلوق ہو دے تو سلامت رہندی ہے۔ اے بندہ سلامتی دل والا ہے تے اے دے واسطے دنیا اندر بھی سلامتی، اے دے واسطے قبر اندر بھی سلامتی، اے دے واسطے حشر اندر بھی سلامتی۔ میں ذرا نقشہ پیش کر دیاں، اگر یہ تینوں خوبیاں موجود نے، اللہ دے بارے عقیدہ بھی سلامت ہے، نبی علیہ السلام دے بارے سنت دا عقیدہ بھی سلامت ہے، تے عام معاشرے اندر بھی اے کسے نو شر نہیں پہنچاندا، اے دا دل سلامت ہے، اور اے سلامتی والا کردار پیش کردا ہے۔ اے کردار نہیں کہ جوان ہویا نہیں تے گھر والیاں نو سیاپا پیا نہیں، جوان ہویا تے محلے والے پریشان ہو گئے نے، ایک ہی جوان ہویا انہیں بوڑھے باپ جن نے 40 سال 50 سال قربانیاں دے دے کے معاشرے اندر عزت بنائی، کیسا جوان ہویا کہ 4 دن اندر انہیں ساری عزت مٹی چ ملا دیتی ہے۔ کہا سلامتی والا دل، سلامتی والا دل ہوئے تو دنیا سلامتی کی ہے۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ فرمایا دنیا تے اسی بڑی پاکیزہ زندگی عطا کران گے، سلامتی والی صاف تے ستھری زندگی عطا کران گے، تے جدوں موت دا وقت آئے گا، او وقت آئے گا، ان اجل اللہ اذا جاء لا یؤخر، جیڑا وقت ٹل نہیں سکدا، پر انہیں اپنے دل نو سلامتی والا رکھیا تے موت دے وقت پیغام کی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ او اطمینان والی جان، تیرا رب تیرے تے راضی، تو اپنے رب تے راضی۔ پھر اے دی جان نکل گئی ہے، انہوں نہلایا گیا، کفنایا گیا ہے، انہوں قبرستان وال لے جایا گیا ہے، تے کیسا سلامتی والا ہے، اوتھے ہی رولا پائی جاندا قدمونی قدمونی، اور مینوں جلدی کرو میرے دارالسلام مقام تے پہنچاؤ۔ انہوں اگے اپنی سلامتی نظر آ رہی ہے، رولا پائی جاندا جلدی کرو مینوں میرے مقام تے پہنچا دیو۔ پھر انہوں قبر اندر رکھیا گیا ہے، یہ سلامتی والا دل لے کے آیا ہے، آسمان تو آواز ہوندی ہے، انہیں سلامتی والے سارے جواب درست دے دیتے نے، عقیدہ بھی ٹھیک سی، عمل بھی ٹھیک سی، یہی قبر اندر سوال سن، تے وہ سلامتی نہ جواب دے دیتے نے۔ انہیں اعلان کی ہویا افرشوہ من الجنہ البسوہ من الجنہ وفتحوا لہ بابا الی الجنہ، جنتی بستر بچھا دیو، جنتی لباس پہنا دیو، جنت والوں کھڑکی کھول دیو، قبر اندر رہے گا جنی دیر میرا رب چاہے گا۔ پھر قیامت کا دن برپا ہوئے گا، قیامت میں اٹھے گا تے کیسیاں سلامتیاں، اللہ سجے ہاتھ اندر نامہ اعمال پکڑائے گا، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ سجے ہاتھ اندر نامہ اعمال ملیا، پھر رولا پائی جاندا ہے، او لوگو آؤ تے صحیح میرا نامہ اعمال ویکھو، مینوں سلامتی مل گئی، نہ کھبے ہاتھ دے نامہ اعمال تو بچا لیا گیا، پھر پل صراط تو گزار دیتا جائے گا، بجلی دی طرح تیز رفتاری نال گزر کے اللہ دی جنت دے دروازے تے پہنچ جائے گا۔ کہ پھر انجام کی ہے، استقبال کی ہے، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا
سلام علیکم. جنت دے درمان بھی سلام کر رہے نے, سلامتی والا دل جو لے کے گیا ہن جنت چلا گیا تے پھر قرآن کہہ رہے ہیں لا یسمعون فیہا لغوا ولا تأثیما الا قیلا سلاما سلاما. جنتی ایک دوسرے نو سلام ہی سلام پہ کر دے لے تے آخر تے وڈا انعام ملن لگا جے. اے جے سلامتی والا دل لے کے جان دا فائدہ, اے جے عقیدہ توحید تے مضبوط نہیں نہ بیٹا ملیا, نہیں بیٹی ملی, نہیں مال ملیا, نہیں اولاد ملی, رب دا در نہیں انہیں چھڑیا, پھوٹ بھوک کے زندگی گزارتا رہا, سنت تے پیرا دیتا رہا, بڑے تانے سنے, تھلے پانی آیا پر ان برداشت کر گیا, مکھیاں چڑھ دے وہ برداشت کر گیا, سنت تے عمل کریا, بڑے دکھ دیتے گئے, سارے دکھاں دا مداوا اج ہون لگا. رب کہن گے جنتیو دارالسلام اندر آ گئے ہو تے تواڈے سلامتی والے دل دا انعام کی ہے, اج میں تواڈے تے راضی ہو گیا, اج تو بعد کبھی ناراض ہی نہیں ہوواں گا. کتنی بڑی سلامتی ہے کہ اللہ ناراض ہی نہ ہو, پھر اللہ اپنے چہرے دا دیدار کران گے تے جنتی اپنے رب دا دیدار کردے ہون گے تے نال اللہ فرمان گے سلام قولا من رب الرحیم. اور سلامتی والا دل لے کے آن والیا میں رب بھی تیری عظمت نو سلام کرنا. اللہ اکبر. اے جے سلامتی والا دل ہر شر تو بچانا ہے, ہر شرک تو بچانا ہے, ہر بدعت تو بچانا ہے. اور رمضان دا مہینہ ساڈے دلاں دی پالش کرنا آیا ہے. جے رمضان چ بھی اساں دلاں دی پالش نہیں کرنی, دلاں دی صفائی نہیں کرنی, دلاں دی اصلاح نہیں کرنی, دل نو سلامتی والا نہیں بنانا, پھر کیڑی زندگی اندر تے کس موقع اندر بنانا ہے. اللہ نے اتنا بڑا موقع عطا فرمایا. اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم انا نعوذ برضاک من سخطک وبمعافاتک من عقوبتک ونعوذ بک منک لا نحصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اے میرے اللہ جن بیمار میں اپنی رحمت دینا شفاء کاملہ عاجلہ نافعہ تامہ نصیب فرما. اللہ ایسی شفا عطا فرما کہ بیماری دے اثرات تے نشان بھی باقی نہ بچن. اے میرے اللہ کوئی اپنے کرم اندر کوئی اسپتال اندر جتھے بھی بیمار ہے اللہ اپنی رحمت دینا شفاء کاملہ عاجلہ نافعہ تامہ نصیب فرما. میرے اللہ جن مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نوں نور دے نال منور فرما, نیک سن تے درجات بلند فرما, گناہگار سن تے انہاں دیاں غلطیاں تو درگزر فرما. بالخصوص حافظ اعجاز عثمانی رحمہ اللہ, اللہ مرد درویش مرد کلندر تیرے حضور جا پہنچے اللہ, جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. اللہ کروڑ کروڑ جنت دا باغ بنا. اللہ انہاں دیاں قبراں نوں نور دے نال منور فرما. میرے اللہ زندہ رکھی اسلام تے موت آئے ایمان دی حالت اندر سانو ساریاں نوں شہادت دی موت نصیب فرما. اللہ ساڈے ساریاں دا خاتمہ بالایمان فرما. اللہ خاتمہ بالخیر فرما. اے میرے اللہ مقروضاں دی غیبی مدد فرما. اللہ اپنی رحمت دے نال قرضے اتارن دی توفیق عطا فرما. میرے اللہ بے اولادیاں نوں اپنی رحمت دے نال نیک صالح اولاد نصیب فرما. اللہ جنہاں کول بیٹے نہیں اللہ نیک بیٹے نصیب فرما. اے میرے اللہ جڑے والدین اپنے بچیاں دے رشتیاں تو پریشان اللہ اپنی رحمت دے نال مناسب رشتے جلد از جلد مہیا فرما. اللہ مناسب رشتے جلد از جلد مہیا فرما. میرے اللہ جنہاں دیاں بیٹیاں بہناں گھراں اندر دکھی
خوشی نے اللہ اپنی رحمت دے نال انہاں دے دکھ دور فرما اللہ اپنی رحمت دے نال انہاں دے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما اللہ ساڈے ساریاں دے گھراں نو امن و سکون دا گہوارہ بنا میرے اللہ اے رمضان دا مبارک مہینہ بڑی تیزی دے نال گزر رہا ہے اللہ ایدی صحیح طرح قدر نہیں کر سکے اللہ جڑیاں ٹوٹیاں پٹیاں عبادتاں کر رہے ہیں اللہ قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا یا اللہ جڑے باقی دن رہ گئے نے کما حقوق قدر کرن دی توفیق عطا فرما اللہ اس مہینے اندر کوئی قرآن سنان والے کوئی سنن والے جس انداز نال بھی اس مہینے اندر نیکیاں کر رہے ہیں اللہ انہاں ساریاں دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما یا اللہ جنہ جدا پروگرام رکھیا رکھایا انتظام کیتا کھانے دا ضیافت دا یا اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ جدا مل بیٹھنا قیامت والے دن ذریعے نجات بنا اے میرے اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرما اندرونی بیرونی ہر قسم دیاں سازشاں تو محفوظ فرما اللہ پاکستان نو اسلام دا قلعہ تے مرکز بنا اللہ دے دشمناں نو نیست و نابود فرما اللہ ساڈے حکمراناں نو اسلام نافذ کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما جڑے تیرے اس گھر نو آباد کردے نے اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اے میرے اللہ جو منگیا وہی عطا فرما جو نہیں منگ سکے ساڈے حق اندر بہتر ہے وہی عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم